مجھ کو لوریا روان لو چھٹی قید خاتون دیا نوہا ہن ملے سر شہدا دے بہو مدت دے بعد آئے ماوا دو ہے وہ کٹھے ہوئے کل شہزاد وہ ملیا ساری اچھ دا اجڑی ماں کو وہ آیا سائن کلوریاں یاد وہ نہیں دس دی مرسوم وہ کوئی حال دے وہ دکھیا سر اصغر دا جائے ویلے ملا وین اصغر دا سنیا اجڑی مار سفر دا حال تو میرے دانا پوچھ تو لال تو سفر دا حال تو میرے دانا پوچھ تو لال تو چل دچا